اوئے تے سنو دوستو، نواں بیان میتھوں۔ واہ واہ۔ سمت 19ویں نویں سال اندر۔ بابا جی، چڑی کاں دی گل شروع کر لئی۔ جی جی۔ سنو دوستو، نواں بیان میتھوں، سمت 19ویں نویں سال اندر۔ تے بیری رکھ اک کھیت دے وچ ہے سی۔ جی جی۔ اے گھگی بیٹھی اس دے پیٹ خیال اندر تے کرے شعر دلیل دے نال بہہ کے۔ واہ واہ۔ اوہ تے نظر ہی کسے ایسے خیال اندر تے کاں بھن کے گھگی دے آنڈیاں نوں۔ ہاں ہاں۔ اے لگا وڑن حج مقام اندر تے کول آ کے گھگی دے جھراٹ مارے۔ واہ۔ زور شور دے نال دبا لیسو، پھٹک پھٹک کردی گھگی مگر پاؤندی انڈے مار کے چک۔ ٹھا لیوسو تے گھگی کاں دے نال نہیں لڑن جوگی۔ انڈے ہو کمزور کھوا لیوسو تے ماڑے تگڑے دے نال نہیں جنگ کردی۔ واہ۔ اے روندیاں وقت چراغ لنگھا لیوسو تے اسے بیری دے دوسرے ڈاہن اتے گلڑ وسدا بڑا متان ہو کے۔ اکھیں ویکھیا اس نے کارنامہ، اے گھگی بیٹھ گئی جان حیران ہو کے تے گھگی نال افسوس کرن آیا۔ آکھے، کیوں بیٹھی ایں بے پروان ہو کے؟ اے پاپی کاں نے بے اولاد کیتا، غلہ کیتا اک اجان ہو کے۔ جے کر علی خرچ تیار عدالتاں دے ہو کے بھر مردان نی چل کریے دعویٰ۔ اوہنے آکھیا، عدالتاں دا نہیں پتہ مینوں، تے گلڑ چبھے آکھیا، مینوں پتہ، میں تیرے نال چلنا۔ اوہ دوویں گئے نیں جا کے عدالت دے وچ۔ واہ۔ تے اک باز جانور تھانے دار اے، بنگلہ نکا تھانے دار اے، چڑھا سنتری اے، مور وکیل اے۔ جکن ساڈی پولیس دیاں ڈیوٹیاں نیں، اوہناں دیاں ڈیوٹیاں نیں لگیاں۔ جی جی۔ جی جی۔ اوہ باز جانور جیہڑا کرے عدل کرن گیا، سیر کرن گیا، اوہ پرچہ کٹا کے گھر ٹر آئے نیں۔ جیہڑے اوہ باز جانور آیا، آ کے پرچہ ویکھیا تے شعر پیا لکھدا اے، پیٹی لا کے چڑھا تیار ہویا۔ واہ۔ سمن لے عدالتوں چلیا اے۔ ہتھ وچ ہتھ کڑیاں تے مونڈھے پستول پا کے۔ اے بوہا کاں دربار دا ملیا اے تے آہندا، برخلاف تیرے ہن پئی عرضی، کیوں گھگی جان نوں ٹلیا اے تے 12 وجے دے وقت نہ پیش ہوویں، بستے نال آ دے دین کھل تیری۔ واہ۔ چڑھا پیا آہندا جا کے کاں نوں۔ جی جی۔ تو پیا آہندا، میرا کوئی گواہ نہیں، موقع تے ہے تاریخ عدالتوں۔ کل میری وجہ 12 وجے دے وقت میں پیش ہو جاواں گا۔ اوہ واپس ٹریا چڑھا تے کولوں دی موہنا طوطا لنگھ پیندا اے۔ اوہدے نال کاں پیا آہندا، کاں سجن زبان دے دکھ دیون او ڈپٹی صاحب نوں جدوں بلائی ہووے۔ دکھ سکھ وچ یار ہی یاراں دا بھار ونڈدے نیں۔ اک مصیبت پے گئی اے۔ موہنا طوطا پیا آہندا، دس کیہڑی مصیبت پے گئی آ؟ نہیں، صحیح اے ایتھے۔ پیا آہندا، وی تیری شہادت دی لوڑ پے گئی اے۔ آکھیا، کوئی گل نہیں، میں دیاں گا۔ اینی گل جے پئے دوویں جنے کردے تے کولوں دی لالی لنگھ پیندی اے کچر مچر کردی۔ اوہ پئی آہندی اے، کدے نال لے چلو مینوں، جھوٹھ موٹھ دا سچ بنا دیاں گی، کدے میں گھگی نوں پیش نہ ہون دیواں، ایڈا میں اوہدے تے رعب جما دیاں گی۔ اوہ تریوے ملزم تے اک گواہی تے تیار ہو کے وڑے۔ جیہڑا عدالت دے وچ گئے نیں نا، تے کاں نے جاندیاں اک سروٹ ماریا۔ واہ۔ تے باز نے چھمک پھڑ لئی اے۔ اوہنے کہیا، سچی گل کہویں تے بری کر دیاں گا، تے جھوٹھ ماریں تے تیری میں سوئی لاہ چھڈاں گا۔ تے کاں کول چال نہیں باز دی جھلی گئی۔ آکھیا، سرکار، آہ دو شہادتی نیں، نال ایہناں کول پتہ کر لو۔ موہنا طوطا مچھاں تے ہتھ شتھ پھیر کے نا چنگیاں تے گیا، بدمعاش جانور۔ جا کے آکھیا، سرکار، ڈاہلی ہلی اے، ہنیری آئی اے تے ڈاہلی ہلی اے، تے آنڈے تھلے ڈگ پئے نیں، ایہنے نہیں پیتے۔ ایہہ بھائی مگروں لالی جو چکی تی۔ ہن گھگی دا شہادتی اے گلڑ چبھا، اوہنے چنگا جیہا منہ تے ہتھ ترکھا پھیر کے نا، مونڈھی چنگی کھڑی کر کے اوہنے آکھیا، سرکار، ترے ویر آمدے نیں، اک وی شہادتی سانوں منظور نہیں۔ اوتھے کم خراب ہو گیا بابا جی۔ اوتھے فیر نال جیہڑی پرے گئی تے اوہنے آکھیا، پگ لاہ کے تے گھگی دے پیراں دے تر ترلا واہتا، پار غرق جائے، تینوں نہیں نا چھڈنا۔ اوتھے فیر کاں نے پگ لاہ کے گھگی دے پیراں تے دھری، ترلا منت کیتا دوایاں جیاں ساریاں۔ تے اوتھے پیا شعر لکھدا، اڈ جا بھولیا پنچھیا، اڈ اپنی جان بچا۔ ایتھے گھر گھر پھاہیاں نیں لگیاں، متے تینوں لینی پھاہ۔ او تیرا آہلنا عرش عظیم تے، توں دیس قدس دا شاہ تے تینوں وانگ نمونے آپ دے۔ اے سرجیا آپ خدا تے چھڈ شاہی ملک دیوان دی۔ وے توں قیدی بنیا، آ ایتھے بول نہ مٹھیاں بولیاں، چپ کر کے جھٹ لنگھا۔ واہ۔ آ تیرے مگر شکاری نیں موت دے۔ واہ۔ بیٹھے نیں تاک لگا تے جدوں دھون کڑکی وچ آ گئی، اودوں پیش نہیں جاندی۔ اوقات تیری گردن تے چھری چلان دے، تیرا ویکھن ہون۔ وگا تے تیریاں نکیاں کر کے بوٹیاں۔ واہ واہ۔ وچ ہانڈی لیندے نی پا تے تیرا بھن کباب بنان دے۔ واہ۔ اجے ویلڑا ای اڈ جا وے توں ملخاں والے بہریاں۔ دل چیہا تے بیٹھا ایں۔ لا تے جیہڑے سجن نیں تینوں جاپنے اندروں نی بد۔ ہا تے اتھے پیر پیغمبر نیں اولیاء، سب گئے نیں بستر ڈھا تے اتھے جو آیا سو ای ماریا۔ واہ واہ۔ تیرے دل وچ کاہدا چاء؟ اتھے گانے بنھن والیاں آ رو رو مارن ڈھاہ تے اتھے دند تڑا لئے نیں آن کے لو لاکھ دے بعد شاہ۔ تے مومن پڑھ دے کلمہ نبی دا، بھولیا اتھوں اڈ جا۔